عزتدار لوگوں، اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، فرمایا جدہ انہاں لوگوں کو آکھیا منجے کہ ایمان گھنو کما آمن الناس، جنہیں صحابہ کرام ایمان گھنیں تیادن قالوا انؤمنوا، کیا صحیح میں ایمان گھنو کما آمن السفہاء، جنہیں پاگل لوگ ایمان گھنیں۔ اللہ فرمائے تو ایمان گھنو جنہیں نبی دے صحابہ ایمان گھنیں، کافر لوگ، منافق لوگ، بے ادب لوگ منو، کیا صحیح میں ایمان گھنو کما آمن السفہاء، جنہیں پاگل لوگ ایمان گھنیں۔ اللہ فرمائے تو ایمان گھنو جنہیں نبی دے صحابہ ایمان گھنیں، کافر لوگ، منافق لوگ، بے ادب لوگ، بد عقیدہ لوگ، بد مذہب لوگ، چار دن قرآن گواہ ہے۔ قالوا انؤمنوا کما آمن السفہاء، کیا ایمان گھنو جنہیں پاگل لوگ ایمان گھنیں۔ اللہ فرمائے الا انہم هم السفہاء، فرمائے میرے نبی دے صحابہ کو پاگل آکھان والے خدا پاگل ہیں، ولکن لا یعلمون، انجھے پاگل ہیں اپنے پاگل ہون کو خود نہیں جان دے۔ عزتدار لوگوں، سوال پیدا تھی دے نبی صحیح دے صحابہ کرام دے اندر کوئی ایسی خاص وصف تاہی، کوئی ایسی خوبی دے شان تاہی جن کو اللہ فرمائے ایمان ہے، منافق آدن پاگل پانے۔ صحابہ کرام دے اندر کوئی ایسی شان تاہی جڑی اللہ دے نزدیک ایمان ہے، منافق دے نزدیک پاگل پانے، جن کو کائنات دا نویکلا رب دے ایمان ہے تے منافق آدن پاگل پانے۔ اگر یہ چیز کو پرکھنا ہوئے نا سہیں تو میلاد اللہ جھنڈا چاہتے بازار لگے ونجو، کچھ لوگ اکثر پاگل پانے، کچھ اکثر ایمان ہے۔ اول تو اک معلوم تھی ویسے جڑا بندہ محبت مصطفیٰ تے محبت رسول دے آداب کو پاگل پن قرار دے وے، سمجھائے وہ شیطان دی بولی بولے دے، جڑا محبت رسول دے آداب کو ایمان قرار دے وے، سمجھائے وہ رحمان دی بولی بولے دے۔ سبحان اللہ۔ اور این چیز کی مسئلے دی بنیاد پر اللہ نے قرآن بیان فرمائی ہے۔ اللہ فرمائے اذا جاءک المنافقون، فرمائے توارے کنے منافق اوسن قالوا نشہد انک لرسول اللہ، آتے اکسن اسا گواہی دینوں کہ آپ اللہ دے رسول ہو۔ اللہ فرمائے واللہ یشہد انک لرسول، فرمائے اللہ بھی گواہی دے دے تو اللہ دے رسول ہو۔ اب اللہ فرمائے واللہ یعلم ان المنافقین لکاذبون، فرمائے اللہ جان دے منافق جھوٹے ہیں۔ اور اب کنے سوال کرو مالک محمد رسول اللہ بھی آکھن والی جھوٹے، رسول اللہ دا نعرہ مارن والی جھوٹے، ان نشہد انک لرسول اللہ، آکھن اسا گواہی دے تو اللہ دے رسول ہو، ولا بھی جھوٹے۔ اللہ فرمائے ہاں ہاں، فرمایا رسول اللہ تعالیٰ رسول اللہ تعالیٰ علم تے اعتراض کریں، رسول اللہ تعالیٰ اختیار تے انکار کریں، رسول اللہ تعالیٰ علم غیب تے انکار کریں، رسول اللہ بھی آکھیں معراج تے انکار ہوئے، رسول اللہ بھی آکھیں میلاد تے انکار ہوئے، رسول اللہ بھی آکھیں روح اور جسم سمیت آسمان پار ونن تے انکار ہوئے، فرمایا رسول اللہ بھی آکھیں پتھرے کو بلوامن تے انکار ہوئے، رسول اللہ بھی آکھیں کوڑے خوہ مٹھے کرامن دے انکار ہوئے، فرمایا رسول اللہ بھی آکھیں توقیر تے ادب دے منکر ہوئیں، تعظیم دے منکر ہوئیں، رسول اللہ بھی آکھیں میلاد تے اعتراض ہوئیں، رسول اللہ بھی آکھیں سخاوت دے منکر ہوئیں، شفاعت دے منکر ہوئیں، شجاعت دے منکر ہوئیں، بہادری دے منکر ہوئیں، تقسیم دے منکر ہوئیں، وانڈ دے منکر ہوئیں، کرم دے منکر ہوئیں، نوازش دے منکر ہوئیں، امت دے عنایات دے منکر ہوئیں، خبر آون دے منکر ہوئیں، بخشواون دے منکر ہوئیں۔ فرمائے نہ مننے تک کیا مننے، صرف رسول اللہ آکھنا کافی نہیں، کملی والے دی عزت و شان کو دل کنے مننا کافی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ رسالہ۔ فرمایا واللہ یعلم ان المنافقین لکاذبون، فرمایا اللہ گواہی دے دے بے شک منافق جھوٹے۔ عزتدار لوگوں واضح تھی کہ رسول اللہ آکھن دے باوجود بھی اللہ قرآن فرمائے کونے محمد رسول اللہ دے نعرے مارن وال بھی جھوٹے۔
اگو اللہ قرآن فرمایا وَإِذَا اللہ نشانی بیان فرمائیے فرمایا وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ فرمایا توالے کنے اوسن تواکو ملسن وَإِذَا رَأَيْتَهُمْ توالے نال اوسن تو سامنے کو دیکھ سو تُعْجِبُكَ جی میں دیکھ سو حیران تھی ویسو دیکھ سو تا حیران تھی سو کیڑی چیز حیران کرے سے اجسامہم انہیں دے جسم انہیں دے فریم لباس دیکھ سو تا دین والا شکل کنے دین دے چمپین نظر سن شکل کنے دین دے خادم تے دین دے تھمبے نظر سن وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ فرمایا انہیں دے شکلہ دیکھ تے تو ساکھ سوئے تے دین والے ہیں وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ شکلہ دیکھ تے حیران تھی سو اگو اللہ فرمایا وَإِن يَقُولُوا شالا نہ بولنی پہنے تَسْمَعْ لِقَوْلِهِمْ اگر منہ کھلے سن چاہ تو سب کو جو سن گھن سو تبل پریشان تھی سو فرمایا شکلہ دیکھ سو تا حیران تھی سو منہ جو کو جو سن سو تا پریشان تھی سو اگو اللہ فرمایا کَأَنَّهُمْ خُشُبٌ مُسَنَّدَةٌ فرمایا ایمیں حسن جی میں کھجی دا سکا ہویا دھد ہو عام دھد نہیں خاص دھد نہیں او دھد جڑا بیکار ہوئے تے کندھی دی ٹیک لگیا کھڑا ہوئے اللہ فرمائے بد عقیدہ لوگ بد مذہب لوگ گستاخ لوگ انہیں چیزیں میں انکار کرن والے لوگ فرمائے ظاہراً تشکل کنے دین دے چمپین نظر سے دین دے خادم نظر سے لیکن فرمائے کَأَنَّهُمْ خُشُبٌ انہیں دی مثال ہی میں ہے جی میں کھجی دا دودھ ہوئے عام ہر دودھ نہیں مسندہ او دودھ جڑا کھاند دی ٹیک لگیا کھڑا ہوئے عزت دار لوگو جنہیں کھجی دا دودھ کم دا ہوئے تا شتیر بانتے چھاں کر کھڑ دے جنہیں کھجی دا دودھ کم دا ہوئے نالے تے رکھ تے پول بڑھوے دے جنہیں کھجی دا دودھ کم دا ہوئے بیڑی تے رکھ تے موٹر سائیکل پار لگیا ہوئے دے جنہیں کھجی دا دودھ کم دا ہوئے ترالی تے رکھ تے پھٹا بنا تے آڑتی وزن پار کریں جنہیں کھجی دا دودھ ختم تھی ونے کہیں کم دا نہ ہوئے جات کسان دی عادت جات کسان ہی کھجی دے دودھ پچاتے کندھی دی ٹیک لا کھڑے دے اللہ فرمائے کَأَنَّهُمْ خُشُبٌ مُسَنَّدَةٌ فرمائے لوگو میرے نبی دے میلاد تے انکار کرن والے معراج تے انکار کرن والے امت دی نگاہ دے کرم دے منکر ہونے والے بخشواور دے منکر ہونے والے فرمائے ایمین جی میں کھجی دا سکا دودھ ہوئے دودھ بھی او جڑا کندھی دی ٹیک لگیا کھڑا اور میں پوچھا مولا کندھی دی ٹیک لگیا ہوئے دودھ کیوں اللہ فرمائے دے انہیں ڈوموں ایک سرہ ہوں دے زمین نال ایک ہوں دے کندھی نال کندھی کو آدھے تیرے نالاں زمین کو آدھے تیرے نالاں کندھی کھڑی رہے تک کھڑا رہاں دے اگر کندھی ڈھیپ ہوئے تا پہلے زب تھی دے فرمائے اے بے غیرت نہ کندھی نالے نہ زمین نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار کی آمد مکھار کی آمد دلدار کی آمد سادہ سونا شانے والا نبی اللہ قرآن فرمائے کَأَنَّهُمْ خُشُبٌ مُسَنَّدَةٌ فرمائے اے نہ کندھی نالے نہ زمین نالے فرمائے جی میں کھجی دا دودھ نہ کندھی نالے نہ زمین نالے فرمائے کچھ بندے رب دی مخلوق کے پینجے بھی ہیں جڑے نہ ملاد نالے نہ معراج نالے نہ نبی نالے نہ مخلوق نالے نہ خدا نالے نہ خالق نالے اللہ اکبر